رکھسی کینے جہاد واسطے تیار ہو سی کینے حلال کھاون دا عادی بنسی علی تیری میری نجات واسطے زندہ رہے ٹردہ پائے حسین بہت زیادہ سنائی اللہ تے کوئی لاجر ریشی میرے جائے گناہگار کوئی اتنا لازب ہے کہ سنائی جوانوں زندگی بہت چھوڑی ہے اللہ نے ساکو عزتہ اللہ زندگی چلو جوانو حسین مدینہ پیا چھوڑے گئے کیا پہ چھوڑے گئے مدینہ پیا چھوڑے گئے میں نہ جوانہ تے سوال کر کریں 2 یا 4 بین کرنے میں انشاءاللہ 6 بجے ممبر تے دعا کھڑا کرویں دا ہو ساں میں دیکھل پوچھتا پیکو تے میں کو وطن کتنا پیار ہے شاہ صاحبان کوئی آونی تے آکے انہ زمینہ دے ڈبل پیسے ڈبل زمینہ گھن گنو یہ تو ہجرت کر ونیو ہو سکتے غربت دی وجہ تو لاز آئی میں زین قبول کرے تی بلا اچانک جو کلہ ویسے نا گھار علی نال تے تھی تے ماں نال مشورہ کرے سے او مت آکے جا بچڑے جیونی این علاقے دے ویچ تیرے بابے دی قبر ہے یہ علاقہ کیویں چھوڑوں ہی علاقے دے وچ تیری بڈڑی ماں دی قبر ہے کوئی تیرے کمر دے زور تیرے بھیراواں دیاں قبراں فوراں جڑے قبراں یاد آسن نا فاتو او دنیا چھوٹی نظر آسی قبر وڈی نظر آسی تے میں تے کو دسینا تو تے میں اپنے گناہگار بھیراواں تے ماواں تے دھیاں تے نانے دیاں قبراں دا اتنا خیال رکھ دے ہیں کدیں سوچائی مدینے دے وچ نانے مصطفیٰ دی قبر بھیرا حسن دی قبر ماں زہرا دی قبر ہیں اتنی جو قبر آئیں تے بات حسین تیری میری کار تنائیں دیوار دو 3 دفعہ حسین کو چین نہیں آندا جب تک نانے دی قبر تے نانے نال گلہ نہ کریا حسین دے جو کا وقت ہے نا پتہ لگے حسین کو آزان بس نانے دی قبر پہ آئے حسین ایک گل کی تھی مخدوم سبان ادھے لا لقد خرجتو من جوارک فرق بینی و بینک آدھا کھڑے نانا محمد اگر تیرا نواسا حسین مدینے راند ہے نا تائیں محمد دین نہیں بچدا غور کرنا جوانوں تو یہ اس کا سلامت ہو گئے نانے کو کیا دے کرنے نانا اگر میں حسین مدینہ چوندہ جو مدینے جو ہجرت نہ کرا وہ تیرا دین نہیں بچدا نانا روئیں دی دوجی گالی بدے اگر میں مدینہ چھوڑے نہ تیرا حسین نہیں بچدا اللہ اکبر تیسری گل کی نانا میں تیرے نال وعدہ کی تھی وینا میں اکبر دیساں قاسم دیساں بھینی دیاں چادرہ لویساں تیرے دین تے آنچ نہ آون دیساں حسین جڑا وعدہ کیتا پورا کیتا سے نہیں کیتا بس انہوں تیاری ودی تھی دیئے حسین دیاں بھینی تیار بچڑے تیار حسین نانے کو آخری فدا کرن گئے روندے ودن کلے گئے پہلے وجنا ہور رنگ دی گفتگو آئی آج گئے چیرہ سرخے ہنجو دیاں سیڑھان کھٹے صحابہ دا فرید ہے تر تر کے مدینے دیاں گلیاں کو ودا دے دے حسین اللہ گواہ حسین 57 سال اتنا مشکل کدیں نہیں ٹرا
جتنا ہون نانے دی قبر دو ٹورائے میرے کو پوچھنا میں طالب علم کیوں آدھا جسو حسین کو پتہ ہوئے جو میں کربلا وجنا ہے میریاں بھینی دیا چادر اللہ وجنا ہے میرے اکبر سام وجنا ہے میرے عباس دے بازو کٹیج وجنے کتنا دکھی ہو سی بس نانے دی قبر تے آ کھڑا ہے روندہ کھڑا ہے پہلا سلام کی دس جوان السلام علیکہ یا رسول اللہ آدھے اللہ دا رسول تیرے نواسے دا سلام کہ رسولہ سلام کی دس سمجھ گئے نا ہون دوجہ سلام کر کے آدھے انا الحسین ابن فاطمہ میرا نانا تیری دھی فاطمہ دا بیٹا حسین آخری سلام کرن آیا کھڑائے فخر کا وابن فرخاتک میں کیویں سناوا تے ترجمہ کرا رو کے آدھے نانا میں تیری دھی فاطمہ دا لاڈڑا پترا نہیں سمجھ آئی آدھا کھڑے بابا نانا میری دھی دا لاڈڑا پترا اے جملے دسے دین حسین آدھے کھڑین تیری دھی کو اتنا پیارا نانا میری ماں کنگی آہستہ کریں دی آئی میرا ہی کوال تروٹ پویا میری امڑی سارا دی روندی رائے انہیں کوکا مریندا اللہ تیرے آنسو قبول کرے بس حسین گلہ کریں دے حسین شکوہ کی دے رو گیا دے نانا تائیں تاکا میرے کلمہ پڑھنا لیا دا تو امام ہے تو ولی ہے تو خلیفہ ہے آدھا گڑے نانا میری کائے نہیں منی نانا میرے نال خیانت کی دینے نانا میں کلہ نہیں ودروندا تیری دھیا اللہ زندگی دیوائی نے حق بڑھنائے سینے تے ہاتھ مریندا حسین حسین کرینا حسین چھان پائے ان نانے دی قبر گوہان لائے حسین دی آنکھ لگیے کیا دے دے جوان وہ نانا محمد زلفہ کھلیا ہوئے انہیں ہاتھ ودھائی ودھین آدنا میرے کربلا دا غریب بچڑا اللہ زندگی دیوائے نانا آئے بچڑے کو چاہ کے گود جبلائے حسین دے پوسے پہن دینا رو کے جملہ فرمائے نے حبیبی یا حسین کانی اراکان قریب آدن حسین میں نبوت علی آکھنال دے دا پیا ان قریب تیرے وجود خون دیا سیڑا میری اماں تے دھیاں تے بھینی دے اسے دا جملہ ہے وقت بیا نانے وین کیتا ہے بچڑے کو ہانال لئی بیٹھین رو کے آدھے بیٹھن تے کیا دے بیٹھین مجبوان بے کربلا او کربلا دی گرم ریت تے او زباؤ ونیانا لا بچڑا اکھی بھال نانا ملا محبتاں کو دیکھ رہی ایک اور دو جملے سناونا چاہنا حسین دی آنکھ کھلیے ان بھرا دی قبر تے آئے آدھے کڑن بھرا کمر دا زور دینا حسان میرا آخری سلام
ہن حسین پہلے تمہیں تے کو آ گئے ابالے قدم نہیں چھیندا روندا ودا جلے حسین ان تے ترائے جن تے ماں زہرا دی قبر ماں دی قبر تے نگاہ پئیے جوان حسین ہی نے کرا